قبر والا نیک ہوئے تاں بد ہوئے تاں یہ جتیاں دا کھڑک تے جدوں اڈا رنگ شاہ دے اندر امتی نماز دے اندر بہ کے پڑھ دینا السلام علیکہ ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ تے رب دی قسم آمینہ دلال مدینے دا والی امتیاں دا سلام بھی سن لیندا ہے۔ اچھا ہن کی خیال ہے جدوں سلام پڑھیے تے نبی پاک دا خیال آوندا ہے کہ نہیں آوندا؟ یہ نماز وچ اسی گواہی بھی تے دینے ہیں نا، اشہد ان محمدن عبدہ ورسولہ، میں گواہی دینا کہ جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے بندے بھی نے اللہ دے رسول بھی نے۔ تو بھائی جدوں یہ گواہی دے دیئے ادوں نبی پاک دا خیال آوندا ہے کہ نہیں آوندا؟ حالے تو درود شریف بھی پڑھنا ہے اساں۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ درود شریف پڑھن لگے نبی پاک دا خیال آوندا ہے کہ نہیں آوندا؟ ہاں خیال آوندا ہے کہ نہیں؟ ہن آ ویکھیے نبی پاک دے صحابی نمازاں کیویں پڑھدے سن۔ یار جلدی جلدی مان لو تواڈے والی خیال آ گیا۔ اچھا یہ تانوں پتہ ہے نبی کریم علیہ السلام جدوں ہجرت کر کے مدینہ شریف آئے تو پہلے کیڑے پاسے منہ کر کے نمازاں پڑھتے سن؟ بیت المقدس۔ تو کنا چر نمازاں پڑھیاں ادھر منہ کر کے؟ 17 مہینے۔ کنے مہینے؟ 17۔ اچھا مدینہ شریف کھلوئیے نا، مدینہ شریف۔ اچھا ایتھے بیت المقدس ہے ادھر تے کعبہ شریف ہے ادھر، بالکل اپوزٹ سائڈز کھڑی رکھ، بالکل اپوزٹ سائڈز۔ نبی کریم علیہ السلام ایک دن نماز پڑھا رہے ہیں تے مسجد نبوی شریف نہیں، یہ ہور جگہ ہے، نماز پڑھا رہے ہیں تے منہ ہے ادھر بیت المقدس وال، تے صحابہ کرام کتنے کھلوتے نے؟ بس سمجھو اینج اے پیچھے کھلوتے۔ نبی کریم علیہ السلام نماز پڑھاندیاں پڑھاندیاں دل چاہیا کدی ساڈا قبلہ بدل جائے تو کڈا چنگا ہوئے، اے دی بجائے آ قبلہ بن جائے نا کڈا چنگا ہوئے۔ نماز دے دوران ہی نبی کریم علیہ السلام نے کیتا دو تین واری نا اپنا چہرہ مبارک آسمان وال چکیا، جدو چہرہ مبارک آسمان وال چکیا نا اللہ نے فٹ قرآن دیاں آیتاں نازل فرمائی۔ ساڈے آقا نعمت محدث اعظم پاکستان حضرت علامہ ابو الفضل مولانا سردار احمد صاحب رحمت اللہ علیہ وہ جنہوں یہ بیان فرماندے سن نا اتنے گل کرتے سن کہ لگتا یوں ہے اللہ نے فرمایا ہوگا جبریل جلدی کر میرے محبوب کے پاس قرآن کی آیتیں لے جا، عرض کیا ہوگا یا رب العالمین تیرا محبوب تو نماز میں ہے کیا نماز نہ ہونے دوں؟ اللہ نے فرمایا ہوگا نہیں جبریل نہیں، ہمارے محبوب نے تمنا نماز کے اندر کی ہے، پورا بھی ہم اس کو نماز کے اندر ہی کریں گے۔ اور سرکار نماز اتنے جبریل آ گیا آیتاں لے گیا۔ قَدْ نَرَى تَقَلُّبَ وَجْهِكَ فِي السَّمَاءِ۔ سونیا اساں تیرے پیارے پیارے چہرے انور نو کئی واری اسمان ول اٹھدیاں ویکھیے۔ سونے تو چہرہ اپنا اسمان وال اس واسطے اٹھایا ہے کہ قبلہ بدل جائے، اسی بھی تیرے نال وعدہ کر دے ہیں فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً
اسی بھی قبلہ ہن او بناواں گے جڑا تیری مرضی دا ہوئے گا۔ کی مطلب؟ میں تے اللہ نا، میں کیڑا نمازاں پڑھنیاں نے، مینوں کی قبلہ آ بندا کہ آ بندا ہے۔ سونے نمازاں تساں پڑھنیاں نے تے تہاڈی امت نے پڑھنیاں نے، اس واسطے مرضی بھی تہاڈی چلے گی۔ تے سونے تہاڈی مرضی کی ہے قبلہ کیڑی شے بن جائے؟ کعبہ، مسجد حرام۔ اس واسطے فَوَلِّ وَجْهَكَ شَطْرَ الْمَسْجِدِ الْحَرَامِ، لے سونے انج کر اپنا پیارا پیارا چہرہ ادھروں پھیر کے مسجد حرام وال کر۔ سرکار نے نماز کیتا، ادھر چہرہ مبارک ہو گیا۔ اس ویلے سرکار دا چہرہ ہویا ادھر، ہن صحابہ کتنے کھلوتے سن؟ ایتھے۔ او ہو گئے اگے، صحابہ سونے دے اگے لگن تے نہیں سی آئے ہو تے پیچھے لگن واسطے آئے سن۔ ہن صحابہ نے کی کیتا؟ ادھروں ٹرنا شروع کیتا، ٹر کے تے آ کے سرکار دے پیچھے کھلو گئے۔ لو جس ویلے نماز شروع کیتی سی قبلہ سی او مکائی تے قبلہ سی آ، تے اے جس تھان تے اے نماز پڑھی گئی اس تھان تے اس نماز کنے قبلے بنے؟ دو۔ لو اج بھی مدینے شریف اللہ تانوں لے جائے تے ویکھنا اوتھے ایک مسجد قبلتین، اس جگہ تے دو قبلے والی مسجد موجود ہے۔ ہن فرماؤ نبی پاک دے صحابہ نے نماز وچ نبی پاک دا خیال کیتا کہ نہیں کیتا؟ ہیں بولو تے صحیح تے کی او کی کہندے نماز وچ نبی پاک دا خیال کھوتے دے خیال نال ماڑا؟ صحابہ دا پتہ ایمان ایسی ہے، نماز ملی تے انہاں دی وجہ نال، کلمہ ملیا تے انہاں دی وجہ نال، روزہ ملیا تے انہاں دی وجہ نال، قرآن ملیا تے انہاں دی وجہ نال، بلکہ رب رحمان دا پتہ لگا تے وہ بھی انہاں دی وجہ نال۔ چلو صحابہ نماز کیویں پڑھدے سن؟ لو بخاری شریف ہے تے جلد پہلی تے صفحہ 103 تے ورقے دا پاسا کھبا، پورا چیپٹر موجود ہے، باب رفع البصر الی الامام فی الصلاۃ، نماز وچ امام ول اکھ چک کے ویکھن دا بیان۔ نماز وچ امام ول اکھ چک کے ویکھن دا باب۔ امام بخاری نے وہ حدیثاں لکھیاں نے، ایک حدیث وہ بھی سن لو۔ ایک صحابی نے جنہ دا نام ہے خباب، کی نام ہے؟ خباب۔ پہلے مسلمان ہونے والے چنے، انہاں دے شاگرد نے پوچھا استاد جی اے فرماؤ نبی کریم علیہ السلام زور تے اثر دی نماز پڑھان لگیاں کیا قرآن پڑھ دے سن؟ انہاں کیا پڑھ دے سن؟ شاگرد نے انہوں پوچھا بیما کنتم تعرفون ذاکا، تو انہوں کیویں پتہ لگدا سی کہ نبی کریم علیہ السلام قرآن پڑھ رہے ہیں؟ کیونکہ فجر علیہ سرکار نماز پڑھانے قرآن پڑھ دے سن اچھی، مغربی شاہ ویلے قرآن نماز پڑھانے قرآن پڑھ دے سن اچھی، تے زور تے اثر دی نماز پڑھان لگے تے قرآن اچھی نہیں سن پڑھ دے، تو انہوں کیویں پتہ لگدا سی؟ صحابی نے جواب دیتا کناں چ آواز تے نہیں سی پیندی، پر اسی نبی پاک دا نماز وچ چہرہ ویندے رہنے ساں، باضطراب لحیتہ ہی سانو سونے دی داڑھی مبارک ہلدی نظر آوندی سی، لگ پتا جاندا سی سونا قرآن پڑھ رہے ہیں۔ اے بخاری یار اڈے رنگ شاہ دے اندر آ کے سونے دی شان سننا لے ہو، میری داڑھی تے ایڈی سونی نہیں، ایویں کھلری کوئی ادھروں کھلری داڑھی ہے، پر اللہ نے سونے دی داڑھی جی کسے دی داڑھی سونی بنائی ہی نہیں۔ میری داڑھی ایڈی سونی نہیں، خیر ایڈی پیڑی بھی نہیں جتنا لوگوں دی ہوندی ہے، یہ میں ویسے ذرا عاجزی فرما رہے ہیں نا۔ اچھا میں بھی جے نماز وچ قرآن پڑھاں تے جڑے میرے پیچھے کھلوتے ہون گے نا، انہوں نے میری داڑھی ہلدی نظر نہیں آئے گی۔
अब वेखियो इंज समझो मैं नमाज लगा पढ़ाण ते तुसी पीछे पढ़ रहे हो। अच्छा दसो तुहानू मेरी दाढ़ी लगी नजर आई? किसी ने तुहानू शायद तुहानू आ गई ना, उन्होंने आई नजर, इधरों भी किसी को नजर आई कि नहीं है? और इधर हो गया सबना नजर नहीं आई। अरे पिछे खलोते ने तो बिल्कुल नजर नहीं आई। हुण सवाल यह साहबा खलोते होने पिछे उन्होंने किवें पता लगता सी सोहना कुरान पढ़ रहा, दाढ़ी किवें नजर आती सी? वो फिर नमाज पता किवें जो पिछे उन्होंने बिल्कुल पता नहीं लगता। इधर इधर जो खलोते ने इन्होंने पता लग सकता किवें इंज करके नहीं तो मैं दसो नबी पाक की दाढ़ी हिलदी किवें नजर आती? यारो पता है लगा अल्लाह दे महबूब दे सहाबा इबादत रब दी करदे सन ते रब दी इबादत करदे नमाज दे अंदर चेहरा मुस्तफा दी ज़ियारत करदे सन। इमाम बदरुद्दीन ऐनी ने इन हदीसां दी शरह च लिखिया है, साबित होया नबी करीम अलैहिस्सलाम दे सहाबा नमाज पढ़दियां कानू युराक़िबूनहु सल्लल्लाहु अलैहि वसल्लम फी सलात, सहाबा रब दी नमाज पढ़दियां चेहरे मुस्तफा देखदे सन। आ की मसला है यार, नमाज पढ़दे नबी पाक दा ख्याल खोते दे ख्याल नालों पैड़ा है। तौबा कर एवं सारियां नेकियां दा बेड़ा गर्क करनगे। अल्लाह ताला तेनू अपनी नेकियां संभाल के रखने दी तौफीक अता फरमा। लो एक हदीस शरीफ और सुन लो तो बस उस तो बाद तकरीर खत्म। एक बारी एक बिरादरी लड़ गई, नबी करीम अलैहिस्सलाम उस बिरादरी की सुलह कराने वास्ते गए। सुलह करा के सरकार वापस तशरीफ ले आए ना, ते सुलह आले करान गए ही ने कि नमाज का वक्त हो गया। हजरत बिलाल आए हजरत अबू बकर सिद्दीक दे कोल, जनाब नमाज का वक्त हो गया है ते नबी करीम अलैहिस्सलाम ते इत्थे कोई नहीं, ते जे तुसी नमाज पढ़ाओ तो मैं तुहाडे वास्ते तकबीर कवां? फरमाया चलो ठीक है। बिलाल ने तकबीर कही, अबू बकर सिद्दीक मुसल्ले ते आ गया, नमाज पढ़ानी शुरू करती। हुण इंज समझो अबू बकर सिद्दीक खलोते ने इत्थे, सफा बन के सहाबा खलोते ने पिछे। दौराने नमाज नबी करीम अलैहिस्सलाम तशरीफ ले आए और पिछों दी पिछली सफ दे सहाबा दे विचों सरकार जदों लंघे ना, सहाबा नूं लग पता गया सरकार लंघे ने, तो सहाबा ने कीता इंज इंज नहीं इंज ऐसा। अच्छा हुण इह सहाबा ने जिहड़ा इंज कीता सी इह क्यों कीता सी? ख्याल करके कीता सी कि एवें कर लिया सी? हैं इंज कहो ख्याल करके ही नहीं बल्कि अगलियां नूं ख्याल कराउण वास्ते इंज कीता सी। वो दूसरी सफ चों लंघे ना तो उन्हां भी सरकार नूं वेख के कीता इंज। वो जिस सफ चों सोहना लंघे वो सारे करन इंज। पहले तो हजरत अबू बकर सिद्दीक ने ध्यान ना कीता, लेकिन जो ये आवाज़ां ज्यादा होने लग पईयां ना, हुण हजरत अबू बकर सिद्दीक ने ध्यान किया ते लग समझ गई कि रब दा लाडला महबूब तशरीफ ले आ रहा है। हजरत अबू बकर सिद्दीक ने नबी करीम अलैहिस्सलाम नूं आउंदियां वेख के मुसल्ला छड्ड के पीछे हटना शुरू कर दिता। सरकार ने फरमाया अबू बकर अपने मुसल्ले ते खलोता रहे, अपनी थां ते। हजरत अबू बकर सिद्दीक ने अल्लाह का शुक्र अदा करते ने, रब का लख लख शुक्र है कि रब दे महबूब ने मैनू मुसल्ले ते खलोन का आर्डर दिता, पर अबू बकर खलोते नहीं, पीछे हट गए। सरकार अगे आए। हुण नबी करीम अलैहिस्सलाम ने बाकी दी नमाज पढ़ाई। बाकी दी नमाज पढ़ा के नबी करीम अलैहिस्सलाम ने हुण एक गल अबू बकर सिद्दीक नाल कीती, एक गल बाकी उम्मतियां नाल कीती। हजरत अबू बकर सिद्दीक नूं फरमाया अबू बकर जो मैं तेनू आखिया सी मुसल्ले ते खलोता रह ते तू पिछे क्यों आया?
عرض کیتا یا رسول اللہ ابو قحافہ دے بیٹے ابو بکر دی جرت نہیں کہ تواڈی موجودگی دے اندر تواڈے مصلی تے کھلو کے نماز پڑھا لوے. صحابہ نو سرکار نے فرمایا گل سنو، جس ویلے تسی امام نو کسے گل ول متوجہ کرنا ہوئے نا انج نہ کریا کرو، بلکہ کیا کرو سبحان اللہ. کیا کرو سبحان اللہ. اے جڑا ہے نا اے انما التصفیق للنساء، اے نا اے ہاتھ مارنا اے عورتاں واسطے ہے، مرداں واسطے. عورتاں واسطے سبحان اللہ نہیں، تواڈے واسطے تصفیق نہیں. تصفیق عورتاں واسطے ہے، سبحان اللہ مرداں واسطے. اے نماز وچ اے نہیں کہ عورتاں بعد بھی سبحان اللہ چھڑ دین. ہن ذرا دھیان کریا جے، اے نبی کریم علیہ السلام دا دین ہے. نبی کریم علیہ السلام نے عورتوں نو کی فرمایا ہے، تسی نماز وچ ہوو تے مرد امام اگے ہوئے، مقتدی اگے، تسی بھی اسے صف چ ہوو تے تسی سبحان اللہ نہیں کہنا. کی کرنا ہے؟ اے تساں کرنا ہے عورتاں نے. یعنی نبی پاک علیہ السلام دا دین ہوئے کہ جڑا مرداں دی جماعت وچ عورتاں نو سبحان اللہ کہن دی اجازت نہیں دیندا، تے اے سونے لجپال آقا دا دین عورتاں نو جمعے دا امام بنانا کیویں گوارا کر سکدا ہے؟ او نہیں امریکہ دے اندر کلو دی پٹھی آ گئی یہودیاں دی سازش نال کی آمنہ ودود، انہیں بھی 7-8 بندے پیچھے کھڑے کیتے ہوں تو جمعہ کھڑکائی کھلوتی ہوندی. میں جمعہ بڑھان لگی ہیں. کمال ہے بھئی. وہ جڑا نبی انہوں نے سبحان اللہ پیچھے نہیں کھلوتے انہوں کہن دیندا، انہوں نے مردان دے اگے کھلو کے اللہ اکبر تے قرآن اچھی پڑھن دیندا ہے نبی؟ نہ. میرے دوستوں بزرگوں، اللہ تعالیٰ تانوں اپنے ایمان دی حفاظت دی توفیق عطا فرمائے، اپنی حیا دی حفاظت دی توفیق عطا فرمائے. اے یہودی، اے امریکیے اڑے بغیرت نے نا، یہ چاہتے نے مسلمان عورتاں بھی بغیرت بن جان، باحیا نہ رہن. یہ چاہتے ہیں کیوں؟ انہوں نے پتا ہے یہ جے بے غیرت نہ بنیاں، یہ مسلمانوں دیا عورتاں باحیا رہیاں، غیرت مند رہیاں، تو کدی نہ کدی کوئی نہ کوئی محمد بن قاسم آ ہی جائے گا، کدی نہ کدی صلاح الدین ایوبی آ ہی جائے گا. تو جے بغیرت بن گیا پھر بغیرت ماں دے بطن چوں نہ کوئی غیرت مند جرنیل نہیں کدی آ سکتا. اور تسی جنہ مرضی ٹلا لو، مصطفیٰ پیارے دی امت ہے، ایک گاہے گاہے مجاہد پیدا ہوندے ہی رہن گے. یا رسول لو جی، گفتگو ختم، تقریر ختم. ہن کسے دوست نے میری تقریر تے کوئی گل پوچھنی ہے تے بڑے آرام نال کھلو کے سوال کر کے اپنے دل دی تسلی کرا سکتے ہو. بھائی قرآن سن لو میرے کو. اللہ فرماندا ہے اذا قرئ القرآن فاستمعوا له وانصتوا لعلکم ترحمون. یہ آیت آئی ہے نازلت فی الصلاۃ مقتدیاں واسطے. اوے مقتدیو، جدوں امام قرآن پڑھے تے تسی کان لا کے سنو تے چپ کر جاؤ تاکہ تواڈے تے رحمت کی. اللہ فرماندا مقتدیاں نو جدوں قرآن پڑھیا جائے تو تسی کی کرو؟ کان لا کے سنو تے بالکل اپنے بول بند کر لو تاکہ اللہ دیاں رحمتاں تواڈے تے نازل ہون. اس قرآن دی آیت دی وجہ نال بھی اسی امام دے پیچھے نہیں پڑھ دے، کیونکہ اللہ کریم نے امام دے پیچھے پڑھن تو روک دیتا ہے. بیٹے چٹ وٹ نہیں دینی، آرام نال بیٹھ جاؤ. ہاں جی، جنہیں سوال کیتا سی وہ دی نہیں تسلی ہوئی تو کھلو جائے. شریف دی حدیث ہے